بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ خیریت نال ہووو گے۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ شام دا ویلا نیڑے تے میں ایس ٹائم نکلیا واں باہر، کنکاں ول، پیلیاں ول نکلیا تے میں آکھیا تہاڈے نال ویڈیو جیہڑی اے اوہ اج دی شیئر کریے۔ بڑی سوہنی رت اے۔ دوپہری جیہڑا اے اوہ موسم قدرے گرم ہوندا اے، لیکن پہلے ٹائم تے پچھلے ٹائم جیہڑا نا اوہ کم تھوڑا جیہا ٹھنڈا ہو جاندا اے، خوشگوار ہو جاندا اے۔ فیر اک ہور جیہڑا فائدہ پنڈاں دے وچ اوہ ایہہ وے کہ پنڈاں دے وچ جیہڑا فضا تازہ ہوندی اے، صاف ستھری ہوندی اے۔ ایہہ ہن تسی ویکھ رہے او کہ اک پاسے جیہڑے نیں اوہ پٹھے نیں، گھاہ کڈھیا اے، تے دوجے پاسے جیہڑی اے اوہ ماشاءاللہ کنک جیہڑی اے اوہ پک گئی اے، تیار اے۔ تے سورج وی اپنی منزل ول جیہڑا اے اوہ رواں دواں اے۔ تے اک ہور چیز کہ ایہہ کھال وچ پانی چل رہیا اے۔ تے ایہہ جیہڑیاں جگہ نیں، ایہہ جدھر میں جا رہیا واں، ایہدے نال بڑیاں یاداں جیہڑیاں نیں اوہ جڑیاں نیں۔ اک تے اسی جدوں ہوندے ساں بالکل، مینڈک ڈڈو، ایہہ ڈڈو ویکھو تسی، میرا اوہنے تراہ کڈھ چھڈیا۔ تے جدوں تیاری کری دی سی میٹرک دی، ایف اے دی، بی اے دی، کالجوں آ کے تے کتاباں لے کے جیہڑا نا اوہ اسی ایہناں پیلیاں چ نکل آوی دا سی، ایہناں بنیاں تے جیہڑا ٹر پھر کے پڑھی دا سی۔ تے اوہ اک بڑا سکون ہوندا سی۔ آہا، وقت چنگا جیہڑا اوہ گزر گیا۔ میں بڑی دیر بعد اج ایس ویلے میرا دل کیتا کہ میں ادھر نوں نکلاں تے جیہڑا ایہہ منظر اے، ایہہ منظر جیہڑا تہانوں وکھاواں۔ کنک ماشاءاللہ بالکل تیار اے، لیکن اجے تک کنک دا جیہڑا نا، ایہہ تسی ویکھ رہے او کہ اوہ سنہری رنگ نہیں اے کہ جیہڑا سنہری رنگ سونے وانگ جیہڑی اے اوہ چمکدی اے، کیونکہ وساکھی گزریاں اجے 2-3 دن گزرے نیں تے اس توں جیہڑا نا اجے پوری جیہنوں آہندے نیں پک کے لال ہو جانی، اوہ لالی جیہڑی اے اوہ کنک نے نہیں پھڑی۔ لیکن لوکی جیہڑے نیں اوہ بڑے جیہڑے نیں اوہ کاہلے پے جاندے نیں، بڑی سوڑ بن جاندی اے لوکاں نوں کہ اک جیہڑا نواں رواج شروع ہو گیا کہ دو دو فصلاں لین والا، دو فصلاں لوک لیندے نیں، زمین نوں جیہڑا اوہ ریسٹ نہیں ملدی تے اس توں جیہڑا اوہ زمین وی جیہڑی اے اوہ کنجوس ہو جاندی اے۔ کی حال اے؟ ٹھیک او؟ افطاری دا وقت جیہڑا اے اوہ نیڑے تے لوک اپنے اپنے گھراں نوں جیہڑا اے اوہ جا رہے نیں۔ کم کاج توں فارغ ہو کے، مال ڈنگر واسطے پٹھے لجا کے تے کجھ جیہڑا دور دور تک کنک جیہڑی اے اوہ وڈھ وی رہے نیں تے فصل کھلوتی وی اے۔ تے ایتھوں اک ہور جیہڑا اے اوہ تہانوں میں منظر وکھانا، کیونکہ پنڈاں دے وچ اجے تک جیہڑا اے اوہ ایہہ احساس موجود اے، ہمدردی موجود اے اک دوجے واسطے، اک دوجے واسطے لوک جیندے نیں، اک دوجے دی پوری کیئر کردے نیں، اک دوجے نوں جیہڑا اے اوہ اوہدی خبر لیندے نیں کہ فلانا کیہڑے حال وچ اے۔ کہ اگر کوئی کسے نوں پچھ کے تے پٹھے جیہڑے نیں ایتھوں وڈھ کے کوئی تھوڑے جیہے لے جاندا اے اپنے مال ڈنگر واسطے، تے اوہ کوئی حرج نہیں، اوہ بڑا ہس کھیڈ کے جیہڑا اوہ اوہنوں دے دیندے نیں۔ ایتھوں جناب اک ہور منظر تسی ویکھو کہ پنڈ جیہڑا ساڈا اوہ ماشاءاللہ ایہہ سامنے نظر آ رہیا تہانوں۔ ایہہ سامنے جریاں پنڈ جیہڑا اے اوہ نظر آ رہیا اے۔ اوہدی خوبصورت لوکیشن اے، خوبصورت نظارہ اے۔ ڈبدے سورج دے نال، جدوں سورج دی لالی تے کنک دی لالی دور تک جیہڑا ہے، دور جا کے انج لگدا ہے جیویں کنک دی لالی تے سورج دی لالی اک ہو گئے نیں۔ سورج جیہڑا ہے اوہ کنک دے وچ غروب ہو رہیا ہے۔ ایہہ دیکھو، ایہہ بڑا ہی دلکش منظر ہے۔ تے ایہہ منظر اگر جیہڑا ہے اوہ اج دے دور وچ محفوظ ہے تے اوہ صرف اور صرف پنڈاں وچ محفوظ ہے۔ شہراں دے لوک جیہڑے نیں اوہ اس تازہ فضا توں محروم نیں تے اس خوبصورتی توں محروم نیں، کیونکہ شہراں دے وچ، جیویں منیر نیازی نے آکھیا نا کہ اپنے ہی ڈر سے جڑے ہیں ایک دوسرے کے ساتھ شہر کے مکان، اوہ نکے نکے مکان نیں تے اوہ اوہناں نوں گوانڈھیاں دا نہیں پتہ، ہمسایاں دا جیہڑا نہیں پتہ کہ اوہ کس حال وچ نیں۔ ایتھے مکان وی کھلے نیں، لوکاں دے دل وی کھلے نیں، فضا وی تازہ ہے تے جیہڑا نا لوک بڑا ہس مکھ نیں تے زندگی جیہڑی ہے اوہ سوکھی گزر رہی۔ ایہہ پانی جیہڑا ہے اوہ ایہناں پٹھیاں نوں لگا ہے، ایتھوں جیہڑا کھال مڑ کے تے اگوں پیلی دے وچ جیہڑا اوہ جا رہیا۔ آخری لو جیہڑا ہے ایہناں پٹھیاں دا، اوہ میرا خیال ہے آخری لو ہے۔ ایہہ اک واری ہون گے، فیر وڈھے جان گے تے اس توں بعد جیہڑا ہے ایتھے ٹریکٹر نال ہلاں جیہڑیاں نیں اوہ پھیر دتیاں جانگیاں۔ شام نیڑے وے تے ہولی ہولی گھر ول چلیے۔ امید کرنا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہووے گا۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو، چینل نوں وی سبسکرائب کرو۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔